قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، ارشاد فرمایا محبوب اساں تہاڈے ذکر نو تہاڈے واسطے بلند فرما دیتا ہے۔ اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے 3 لفظ ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ ورفعنا دا معنی ہے کہ اساں بلندی عطا فرمائی، لکا تیرے واسطے، ذکرک تیرے ذکر میں۔ اس آیت مبارکہ دے اندر ورفعنا اور ذکرک دے درمیان جڑا لفظ لکا، اگر اے لکا لفظ نہ بھی آندا تے جملہ پھر بھی مکمل سی۔ اللہ فرماتا ورفعنا ذکرک، اے محبوب اسا تہاڈا ذکر بلند فرما دیتا ہے، جملہ مکمل سی۔ مگر اللہ نے انج نہیں فرمایا ورفعنا لک ذکرک، اے محبوب اساں ذکر تیرا بلند کیتا مگر تیرے واسطے۔ قرآن مجید ایک ہی آیت نہیں جدے اللہ نے لفظ لک ارشاد فرمایا انا فتحنا لک فتحا مبینا، اے محبوب اساں فتح تہاڈے واسطے رکھ دیتی، فتح تہانوں عطا فرما دیتی۔ لیغفر لک اللہ، اے محبوب اساں مغفرت تہانوں عطا فرما دیتی۔ علم نشرح لک صدرک، محبوب تیرا ذکر اسان سینہ تیرے واسطے کھولیا۔ ورفعنا لک ذکرک، محبوب اسان تیرا ذکر تیرے واسطے بلند فرما دیتا۔ ان تمام آیات چ اللہ نے لفظ لک ارشاد فرمایا، لک دا معنی تیرے واسطے۔ قرآن مجید چ اللہ بار بار فرما دے لک تیرے واسطے محبوبہ، کیوں فرما دے؟ جب ساری رات جا کے نبی کریم نے عبادت فرمائی تو حضور دے پاؤں اقدس متورم ہو گئے، پاؤں سوج گئے تے محبوب تے دکھے چنی نہ وکھے جاندے۔ اللہ نے ارشاد فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ، فرمایا طٰہٰ دی جبین والیا، میں قرآن اس واسطے نازل نہیں فرمایا کہ تو مشقتاں چ پے جائے تے ساری رات جا کے پاؤں سجال میں۔ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اللہ نے ارشاد فرمایا کہ اے مزمل دی بکل والیا، ساری رات نہ جاگیا کر، ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر۔ اللہ نے فرمایا سونیا ادھی رات آرام کر لیا کر۔ اور رب جڑا مینوں تے تہانوں کہندا ہے کہ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا، کہ اے ایمان والو دن بھی میری یاد کرو تے رات بھی میری یاد کرو۔ جدو آئی نا اپنے یار دیواری تے لاڑ نال فرمایا تو ادھی رات آرام کر لیا کر۔ سانو کہندا دن تے رات یاد کرو تے اپنے محبوب نو کہندا تو ادھی رات آرام بھی کر لیا کر۔ کہ اللہ دا اپنے محبوب نہ لاڑ سی۔ محبوب نبی آسمان والویخ کے عرض کی تھی وَلَا يَعُودُهُ حِفْظُهُمَا، اے زمین تے آسمان دیاں حفاظت کرنے والے، جے زمین تے آسمان دیاں حفاظت کر دیا تو نہیں تھک دا، تیری عبادت کر دیا میں محمد کدو تھک چلے آؤں، میں کوئی تھک چلیا تیری عبادت کر دیا۔ قول اہد والی نے عرض کی تھی اللہ صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ عرض کی تھی اللہ میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے، میرا آنا بھی تیرے واسطے، میرا جانا بھی تیرے واسطے۔ اللہ نے فرمایا کملی والے اجے تیرا سارا کچھ میرے واسطے۔ فرمایا علم نشرح لک صدرک، کدھرے فرمایا ورفعنا لک ذکرک، کدھرے فرمایا انا فتحنا لک فتحا مبینا، نالے فرمایا لیغفر لک اللہ۔ اللہ نے فرمایا کملی والے فتح تیرے واسطے، مغفرت تیرے واسطے، سینہ تیرا تیرے واسطے کھولیا، تیرا ذکر تیرے واسطے بلند کیتا۔ عرض کیتی اللہ بار بار کیوں کہنا تیرے واسطے تیرے واسطے تیرے واسطے۔ اللہ فرمایا کملی والے آؤ، جے تیری نماز روزہ تیرا آنا جانا میرے واسطے، جے تیرا سارا کچھ میرے واسطے، میں رب بھی دسنا جانا میں جو پیا کرنا تیرے واسطے پیا کرنا۔
آپ پیارے رب دا تے تے محبوب دا یہ کہندا میرا سارا کچھ تیرے واسطے تے اتوں آواز آئی اسی بھی جو پہ کرنے ہاں تیرے واسطے پہ کرنے ہاں لولا کلمہ خلقت الافلاق لولا کلمہ اظہرت الربوبیہ اسی جو پہ کرنے ہاں تیرے واسطے پہ کرنے ہاں میرا دل کردہ عبدالستار نیازی کو ترجمہ کرا کے دے وہاں پنجابی زبانے چھے میں تو انہوں ایک بار بھی نہیں آکھا سبحان اللہ کو تسی بھی گل دے ایڈے پکے ہو نا آکھیا تو ساں بھی کوئی نہیں میں نے غصہ ہو دیتے ہوئے تو آڑے تے نہیں تسی تو سبحان اللہ بولے جاؤ یہ دنال بابا چ نہیں پڑھ لما گا جی اللہ تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ عبدالستار نیازی نے تا بڑا مٹھا جا آسان جا ترجمہ فرما دیتا تے آپ کہندے نے کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کی تیار نے ایک یار او نا شریف جڑی ہر سنی ماں دے پتر نو آن دیئے بچپن تو لے کے جوانی تک تسی تے میں یہی نات پڑھ دے رہے ہیں مسجد جو بچے پیسے بھی کٹھے کرن چندہ بھی جمع کرن تے یہی نات پڑھ دے نے کی نہ کی تیار نے مگر میں شعر نو قرآن دی آیت ترجمے دے طور تے پڑھ رہے ہیں کی نہ کی تیار نے ایک یار واسطے تو سارے مل کے پڑھئے کی نہ کی تیار نے ایک یار بھائی جیدہ کھائیے اور دا گائیے مل کے ہاتھ بلند کر کے نبی دی نعت پڑھو سارے پڑھئے گا کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کی تیار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار ایک باری اچھا بولیا جے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے اور دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار اللہ نے رجا فرمایا برفانا اللہ فرمایا آ جڑی بلندی ہے نا تینوں دے دیتی ہے میں تو پریت دی ایک چھوٹی جی گل عرض کرنا چاہنا اللہ نے سورہ فتح دے اندر ارشاد فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر اللہ نے فرمایا محبوب آسا تو ہنو مغفرت عطا فرما دیتی بعض لوگوں نے دا ترجمہ ایک ہی تھا کہ اے نبی اساں تیرے اگلے پچھلے گناہ معاف فرما دیتے معاذ اللہ نبی گناہ نہیں کر دے کیونکہ نبی تے فرشتے معصوم عن الخطا ہوندے نے نبی گناہ نہیں کر دے نبی دی سرشت دے اندر اللہ نے گناہ رکھے ہی نہیں عادت گناہ ہی نہیں رکھے نبی گناہ نہیں کر دے جڑا گناہ کرے وہ نبی نہیں ہو سکتا جان بجھ کے نبی گناہ والے جانتے ہی نہیں گرامی قدر حضرات نبی گناہ نہیں کر دے معصوم ہوندے لوگاں نے ترجمہ کیتا کہ اے نبی اساں تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے بھئی یہ نبی گناہ گار ہو جائے تو امت نو کون بخشواوے گا نبی گناہ نہیں کر دے پھر اللہ نے یہ کیوں فرمایا کہ لیغفر لک اللہ اے محبوب اساں تینوں مغفرت دے دیتی ہے یہ گناہ کیتے ہی نہیں کہ مغفرت کا دی معافی کا دی بخشش کا دی میں آسان کر کے عرض کرا میں گھر جاواں تے گھر والے نو کہاں کہ فلاں برتن کتھے وے گھر والے آکھیا جی او ہم سایاں نو دیتا ہے میں آکھیا منگوا لو تے گھر والے آکھیا جی دے دیتا ہے
فطرتن دے دیتا ہے معلوم ہویا جڑی چیز کسی نو دے دئیے مڑ واپس نہیں نہ لئی دی شاہ جی اللہ نے رضا فرما لیا اغفر لک اللہ پروردگار نے فرما کملی والیا معافی تینوں دے دیتی ہے عرض کی دیا اللہ جے نبی نے گناہ کیتا ہی نہیں نبی نے معافی کا بھی دے دیتی ہے فرمایا کملی والیا معافی ایسا تینوں دے دیتی ہے نالے رب نے جگ چیلان کر دیتا جڑے اللہ دا گناہ کر لیں تے معافی لینی ہوئے محمد بوبے آ جاؤ کیونکہ معافی محمد نو دے دیتی معافی محمد نو دے دیتی ان نبی دے گناہاں دی معافی نہیں سارے جگ دے گناہاں دی معافی دے نبی نو دیتی ہے ہن جنہیں معافی لینی ہے محمد دے بوئے ٹر جاؤ چلا جائے درے محمد تے جنہیں رب کلو معافی لینی ہے لکہ دے اندر دام ملکیت دیئے اللہ نے مغفرت بخشش تے معافی دا مالک محمد نو بنا دیتا ہے فرما سونیا ہن جنہیں بخشش لینی ہو تیرے دروازے تے آ جائے میں اکثر گل سنانا میرے سائیں تاجدار چورہ شریف میری جان تے میرے ایمان میری ہر چیز کی دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان حضور سائیں لجپال فرماند نے اسی حج کرن گئے تے ساڑھے نال پاکستان دی ایک وڈیری جی مائی طواف کعبہ کرے تے جدو چکر لگا کے کعبے دا تے آوے نا حجر اسود دے سامنے تے استلام کر کے چوم کے نا تے کعبے والوے کے مائی آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے تے استلام کر کے نا تے چوم کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے آخر ربا بخش دے چنگا ہی رہ جائے گا آپ فرماتے نے ایسا سارے ارکان ادا کر کے مائی کو لائے تے آخر اماں ایڈی دور تو انہیں پاکستان تو تینوں اپنے گھر بنایا ہے تے اپنے گھر میں بلا کے تینوں کھڑا کیتا ہے تے او دے گھر چ کھلو کے انہوں ہی دھمکیاں لائی جانی ہیں تے جی وہ نہ بخشے گا تو کر کی لویں گی تے مائی رون لگ پئی تے رو کے کعبے والوے کے کہنے لگی میں رب نو پہ کہنی ہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے اتھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوبے آگے اسا کوئی ہونا والدے نہیں نہ پھر ویکھنا اسا تے تیرے وال ویکھنا نا لِأَبْلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فرما سونے جڑا آج تیرے بوئے تے معافی تے دے دیتی ہے سان تینوں ہن جنوں تیرا دل کرے انہوں معاف فرما دے جنوں تیرا دل کرے معاف کر دے لکھا ملکیت واسطے لام ملکیت دیئے علامہ صاحب کی بلا اللہ نے فرمایا ورفانا نہیں ذکر کا جنی اجل لاکا صرف لاکا ورفانا لاکا اللہ فرمایا کملی والیا آج جڑی بخشش ہے وہ بھی تینوں دے دیتی ہے تے ورفانا آج جڑی بلندی ہے نا ایسا دے تینوں دیتی ہے جنہوں دل کر دے بلند کر دے او دا نا دل کرے تے ابو جال ورگے چودری نو بلند نہ کرے او دا دل کرے تے حبشیاں دے کالے پتر نو کعبے دی چھاتے چڑھا کے بلند فرما دے کیونکہ بلندی تے ورفانا لک محبوب دیئے نا انہوں جنہوں دل کرے بلند کر دے جنہوں دل کرے بلند کر دے پھر ایسی بلندی دے اندر سناواں گل تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مات کے درے کو شہید ہی نہ ہو جائے ویسے تے لنگر کھا کے اندھنے جتے جاندے نے پتہ نہیں ہون اپنی وریہ نہ بنایا کہ نہیں بنایا بے توڑے لنگر ہے تے سچی دوسو ہون سبحان اللہ باندھی کے نہیں تھوڑا لنگر کروں بھی کھا کے آیا کروں بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندہ ہے جدی امی نے دسیا نا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے او سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دا میں تینوں بلندی دساں کہ او کی میں بلند کر دیتے جنہوں دل کرے بلند کر دے ایک دن فرشتیاں نے خوشبو سونگی
حضرت شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ بر صغیر دے بہت بڑے اولیاء چو گزرے نے آپ اپنے ملفوظات میں فرماتے ہیں ایک دن فرشتے خوشبو سونگی تھے ایک دوسرے نے کہہ دے کہ 7 لاکھ سال گزر گئے انج دی خوشبو کدے نہیں سونگی جی میں دی آج آ رہی تو کتھوں آ رہی ایک فرشتہ بول کے کہنے لگا پتا تے سانو کوئی نہیں انج استاد جی جبریل امین گئے نے مدینہ شریف وہ واپس آن گے نا تے استاد جی کو پوچھاں گے کتھوں آ رہے جب جبریل گئے نا واپس تے ملائکہ نے کٹھے ہو کے پوچھا استاد جی خوشبو آ رہی کتھوں آ رہی 7 لاکھ سال تو انج دی خوشبو نہیں کدے سونگی جبریل فرماوا لگے سونگ دا میں تے پتہ مینوں بھی کوئی نہیں انج میں چلیا مدینے اودے کولوں پوچھ کے آنا جنوں رب نے ساری خبراں دتیاں نے آگے واپس او جبریل ہے جڑا کسے نبی کول ساری زندگی صرف ایک باری آیا کسے نبی کول 2 بار کسے کول 3 بار حضرت موسیٰ کول ساری زندگی 109 باری آیا پر 40 سال میرے نبی دی ظاہری حیات طیبہ جس دن جبریل پہلی وحی لے کے آیا تے 40 تو لے کے 63 تک 23 سال بن گئے انہاں 23 سالاں وچ جبریل نبی کریم دی بارگاہ 24,000 بار آیا ہے 24,000 بار علماء کیلکولیٹ کر کے دسیا تقریباً روزانہ جبریل 3 مرتبہ حضور دی بارگاہ چ حاضر ہوتے ہیں او جبریل جڑا کسے نبی کو لے کر 2 تے 4 باری آیا نا او جبریل 23 سالہ چ میرے نبی کو 24,000 باری آیا میں علماء دی نظر کرن لگا گل بے لکھائے یار ان کو مولانا حسن رضا خان فاضل بریلوی اعلی حضرت چھوٹے بھائی آپ فرماتے نے بے لکھائے یار ان کو چین آ جاتا گر بے لکھائے یار ان کو چین آ جاتا گر بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر بار بار آتے نہ یوں جبریل سدرا چھوڑ کر بے لکھائے یار ان کو آگے عرض کی تھی یا رسول اللہ میں تے فرشتے خوشبو پہ سونگنے کتھوں آ رہے نبی کریم نے فرمایا عشق دا راز ہے تے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے نہیں آکھیا عشق دا راز چپ کر جا جبریل عرض کیتی کہ میں تے چپ کر جاواں پر ملائکہ نے میرے کولوں پوچھنا میں کی جواب دیواں گا تے کچھ تے دسو نا میں کی جواب جا کے دیواں قولیں دے والی لے فرمایا سن جبریل میرا ایک اونٹا والا یار ہے میرا ایک اونٹا والا یار ہے انہیں اونٹ چار دیا میرے عشق وچ ہوکا مارے ہیں او دے ہوکے دی خوشبو پہ آندی ہے عرض کی تھی کملی والے یار او اونٹا والا یار کون ہے فرماؤ دا نام خواجہ اویس کرنی خواجہ ویسے کرنی انہیں ہوکا فرشتے مارے تے خوشبوواں عرشاں تے جا رہی آنے او بیخ اپنے غلامہ نو کیمیں دیاں بلندیاں دیندہ ہے او دے غلام ہوکے فرشتے مار دے خوشبوواں عرشاں تے جا دیاں ایک دن حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ بستام دی گلی چے جا رہے تے رستے چے درویش بیٹھا وہ درویش نے ہوکا ماریا خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا اس درویش دے قدم پکڑ کے فرمان لگے کہ میں با یزید بستامی ہوں
تے میریاں زندگی دیاں ساریاں عبادتاں تو رکھ لے تے آ ہوکا مینوں دے دے لوگ آکھیا بابا جی تہاڈی عبادت تا فرشتے ویکھن ہوندے نے تاجدار نقشبندیت تے حضور تسی اپنی عبادتاں دے کے ہوکا مانگ دے وجہ کی ہے فرمایا او تے اللہ الصمد او تے بے نیاز انہوں تے کسی دی پرواہ کوئی نہیں او قیامت نو میریاں عبادتاں قبول ہی نہ کرے تے میں کی کر لواں گا پر میں اپنی ولایت دی نگاہ نال ویکھیا کہ سبابے نے عشق دا ہوکا ماریا ہے انہیں فرشتے ہوکا ماریا خدا دا عرش ہلا کے رکھ دیتا سو اے عاشق دا ہوکا ہے نا لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے میں نے پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے ہوں نے کیا جاسی صاحب ٹیل لالن میں نہیں بولنا چلو جڑے صلاح کر کے آئے انہاں تے نالتے نہیں میں کچھ کہہ سکتا جڑے بغیر صلاح دے آئے او تے بولو سبحان اللہ جنہوں حضور دی ذات ذکر نال جنہ پیار نہ اچھا بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ہنجو ہاڑے اے ہنجو ہاڑے تے ہو کے ہوا تے گیا یار سکتا مڑ نہیں آیا پھر محمد اے بیت گیا برساتا اے مڑ نہیں آیا پھر محمد اے بیت گیا برساتا عاشق دا ہوکا ہنجو ہاڑے ہوکے ہاں دے گیا یا رسول اللہ مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا نبی کریم معراج کر کے آئے تھے حضور فرمایا بلال کتھے جی یا رسول اللہ حاضرہ فرمایا کوئی وظیفہ پڑھنا ہے کوئی عمل کرنا ہے کوئی تسبیح پڑھنا ہے نہیں یا رسول اللہ فرمایا کوئی خاص وظیفہ کرنا نہیں یا رسول اللہ نہیں یا رسول اللہ تے حضور کیوں فرما رہے ہو فرمایا میں جدو شب معراج جنتی سیر پہ کردہ سا تے میں اگے کسی دے ٹرن دی آواز آئی تے میں عرض کی تھی یا اللہ میں تے کعبہ کو سیدیاں سیجاں سجا کے بلائے ایک کون ہے جڑا میرے بھی اگے جا رہے ہیں اللہ فرمایا سونیا کہ دی جرت تیرے اگے ٹرے میں گل سنائی دے ماں کہ دی جرت تیرے اگے ٹرے اللہ نے میں تو ہر چیز نو سایہ عطا کیتا ہے سایہ نہیں تے نور دا نہیں ہوندہ لائٹ دا سایہ نہیں ہوندہ کدے غور کر کے بیکھا جی روشنی سامنے ہوئے تے سایہ پچھے ہوندہ ہے روشنی پچھے ہوئے تے سایہ اگے ہوندہ ہے اللہ نے اپنے محبوب نو سایہ نہیں دیتا علماء نے دیاں بڑیاں وجوہات بیان کیتیاں مگر میں اپنے عنوان دے مطابق ایک عرض کرا اللہ فرمایا سونیا یہ روشنی پیچھے ہوئی تے تیرا سایہ اگے ٹرے گا تے تیرے اگے تیرا سایہ ٹرے تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں ہوتا اساں تینوں سایہ ہی نہیں دینا تو یا اللہ میں نہیں دینا سارے نو جتا فرمایا تینوں قیامت نو دیواں گے نا جدو کوئی سایہ نہیں ہوگا گا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر دے اور میرے حضور مجدد پاک رضی اللہ تعالی عنہ تے ارشاد فرماتے ہیں چونکہ سایہ انسان دے جسم نالو لطیف ہوں بھائی تے محمد نالو لطیف تے نہیں نہ کوئی چیز ہو سکتی سایہ انسان دے وجود نالو زیادہ لطیف ہوں بھائی بہرحال میں اس بحث سے چنی پہنا فرمایا سونیا تیرے اگے ٹرن دی جرت کے دیئے تے آکھے یا اللہ اگے ٹرن دی آواز آ رہی ہے اللہ نے فرمایا سونیا زمین والویخ فرمایا میں جنت تو زمین والویخیا تے بلال تو مکہ دی گلیچ پہ ٹردہ سین تے تیری جتیاں دی آواز محمد نو جنت تو سنائی دے رہے سی ورفانا لکا او دے غلامہ دی بلندی ویکھو انہا بلند کر دیندہ ٹردے فرشتے نے جتیاں دی آواز جنت چے جان دی ہے اب بلندی ہے نا مصطفیٰ دی نوجوانوں اللہ نے یار نو ایسیاں بلندیاں تا فرما دیتیاں اور جنوں دل کردہ بلند فرما دیتے ہیں تائیں جدو کعبے تے چھاتے چڑھن دا ویلا آیا نا میرے آقا فرمایا بلال چڑھ
کعبے دی چھت تے تے پڑھ اذان آکھیا سونیا آ چودھری کھلوتے آ مینوں بیچدا سی آ خریددا سی آ بیچدا سی آ خریددا سی انہیں بولی لگانی آ چودھری خریدا تے اے دنیا دے چودھری کھلوتے تے میں حبشیاں دا کالا غلام پتر تے انہاں چودھریاں تو اچھا کیویں ہو جاواں فرمایا بلال اے تے دنیا دے چودھریاں نو دسنا چاہنا او دنیا دے او چودھریو تو ہاڈے نال محمد دے کمی دا مقام بہت آ جائے چڑھ جا کعبے دی چھت تے بلال جڑے ویلے کعبے دی چھت تے آئے تے بلال نے کنا چنگلیاں لے کے اذان شروع کی تھی صحابہ فرماتے نے خیال آیا اذان تے کعبے وال چہرہ کر کے پڑی دیئے بلال کعبے دی چھت کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑی جا رہی ہو صحابہ فرماتے نے بلال والوے کے حیران رہ گئے بلال اذان پڑی جا رہی ہے پڑی جا رہی ہے پڑی جا رہی ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی جا رہے ہیں یار نے کعبہ بنا لیا بسم اللہ بیٹے نعرے حضور دے ماریا کرو سارے دے وچے ہی آ جاندے توجہ ہے میرے والے او کعبے دی چھت تے چڑھ کے نا تے بلال اذان پڑھ رہے تے رخ یار وال میرا ایمان کیا جی کہندا بلال کہندے ہون گے در مرشد دا اے بھائی خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے آپ کو میں ترجمہ حضرت سخی سلطان باہو کو بھی کروا دے وہاں یہ ایڈی ڈھیلی سبحان اللہ تساں بولی ہے تو میں نے ایڈی ڈھیلی تقریر بھی ہوندی ہے میں وہ بھی کر کے ٹور جاؤں جو تساں واقع تقریر سنی ہے پھر اچھا سبحان اللہ بولو سارے میں دعا کرنا علماء سادات آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا جنہ اچھا بولے انہی جلدی مدینے دی حاضری لگ جاؤ ہے جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے جب نے ابو نال عمرہ کر کے آؤ ہے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہاں جے جاگ دے محفل وچ سرکار دی زیارت نصیب فرما عارفان دے سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا آپ رضا فرماتے نے مرشد مکہ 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 اے مرشد مکہ تے طالب حاجی پھر کعبہ عشق بنایا ہوں سواری متبا بھی کیتا اجے دل ملنے پہ آیا وہ بچ حضور سجاوا ہر ویلے اسی کریے حج سوایا ہوں جم جم جیوے اے میرا مرشد باہو جیڑا لولو بچ سما
پیر باہو فرما دینے مرشد مقاتل طالب حاجی پھر کعبہ عشق بنایا نوجوانوں اللہ نے اپنے محبوب نو ایسیاں بلندیاں تا فرمائیاں جڑا قرب چاہ جاندہ او دے نصیبے تے بخت بلند ہو جاندے ورفانا لکا بخشش یار نو دے دیتی ہے معافی یار نو دے دیتی ہے فرمایا ذکر تیرے واسطے بلند کیتا سینہ تیرا تیرے واسطے کھولے ہر کم تے اساں یار واسطے کیتا ہے امنو لکھ کے نہ دیتا کہ حضرت دائیہ قلبی والا واقعہ بھی ضرور سنایا جے ہے میرے موضوع دے مطابق ایک دن ایک نوجوان اٹھ کے کھڑا ہو گیا نبی پاک دی محفل تے عرض کردہ کملی والیا میں گناہ کر کے آیا زنا کر کے آیا تے منو حد لگاؤ تے منو سزا دیو تے منو پاک کرو تے منو معافی لے کے دیو اتھے سزا دے دیو قیامت نو میرے کو سزا پوری نہیں کیتی جانی اچھا بھائی گناہ تے اللہ دا کیتا سی نا نبی پاک نو بھی چاہی دا سی فرمان دے کہ او کعبہ رب دا گھرے جا رب کو معافی مانگ گناہ تے رب دا کیتا نا پر وہ آگیا در مصطفیٰ تے کہنے لگا یا رسول اللہ میں زنا کیتا ہے گناہ کیتا ہے میں معافی لے کے دیو میرے نبی نے انج کر کے ادھر چہرہ انور فرما لے انج جی میں کسی سنی ہی نہیں وہ نوجوان ادھر آکے نا تے حضور دے چہرہ انور دے سامنے کھلو کے تے عرض کردہ یا رسول اللہ میں عرض کیتی میں گناہ کر کے آیا میں پاک کرو حضور نے ادھر چہرہ انور فرما لے جی میں سنی نہیں وہ نوجوان ادھر آ کے لوگے یا رسول اللہ میں دو باری عرض کی تھی میں گناہ کر کے آیا تے منو پاک کرو حضور نے سنی یا نہ سنی کر کے نبی پاک فرما دے بلال اذان دا ویلے اذان پڑھ حضرت بلال نے اذان پڑھی میرے نبی جماعت کرائی جماعت کر کے نماز پڑھ کے نوجوان پھر اٹھ کے کھلو گیا کہنے لگا یا رسول اللہ میں انی وال عرض کی تھی میں گناہ کر کے آیا منو سزا دے کے پاک کرو نبی کریم مسکرا کے فرمایا نماز پڑھی آپ جی پڑھی ہے فرمایا کدے پیچھے یا رسول اللہ تو اڈے پیچھے فرمایا نماز محمد پیچھے پڑھی آپ معاف ہو گیا گناہ رب دا تے معافی کتھے مل رہی در مصطفیٰ تے کیونکہ اللہ نے بخشش تے معافی تے مغفرت دا مالک بنا دیتا اپنے محبوب نو ہن جنہیں معافی لینی انہیں در مصطفیٰ تے جانا پوے گا حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ دا جدو انتقال دا ویلا آیا نا تے آپ نو کسی نے دسیا کہ بصرہ شہر دے اندر ایک کفن چور ہے جیڑا مردہ لوگ دفن کر کے اندر نے رات نو دا کفن چوری کر کے بیچ کے تے اوہ کھاندا ہے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ نو خبر ملی تے آپ نے اس چور نو بلایا بلا کے نا تے فرمان لگے اے کفن دے پیسے رکھ لے تے قبر اچ میں نو بے پردہ نہ کری میرا کفن نہ اتاری آپ نے نو کفن دے پیسے دے دیتے جدو آپ دا وصال ہویا تے لوگ جنازہ پڑھن گئے تے او چور بھی جنازہ پڑھن نال ہی گیا او دی آدھا سی جنازہ پڑھ کے قبر تے نشان لگاندہ سی کہ آ نئی قبر ہے انہیں حضرت رابعہ بصری دی قبر تے بھی نشان لگا دیتا تے خیال آیا اتنے ڈبل منافع ہو گیا جوندیاں بھی لے لینے تے کفن بھی اتار لوانگے کیڑا انہاں میں نو پھڑ لینا رات جدو گزری نا تے ادھی رات ویلے آگیا قبرستان تے آکے قبر کھودی نا حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ حاضی تے آپ دا جدو کفن اتارن لگا تے ہاتھ آپ دے کفن ڈالے نا تے حضرت رابعہ بصری او دا ہاتھ پکڑ لیا ہن ادھی رات ہوئے قبرستان ہوئے تے قبر دے وچ مردہ ہاتھ پھڑ لوے تے پتا تے پانی ہو جاندہ نا بندے دا او دے تے رنگ اڑ گیا حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ دا جدو دامن پکڑے نا تے پکڑ کے فرمان لگیا جنتیوں کے جنتی نو نگا کرنا او دیاں کجے تھرو آگے رو کے کہن لگا رابعہ بصری
تیری زندگی تے مسلح تے گزری ہے تیرے جنتیوں تے شک کوئی نہیں تے میں تے ساری زندگی کفن چوری کر کے بیچے نہیں میں جنتی کی میں ہو گیا آپ نے فرمایا میرا جنازہ پڑے آئی کہنے لگا میں جنازہ پڑا نہیں سا آیا میں تے قبر تے نشان لگانا آیا سا فرمایا جیڑی نیت لے کے بھی آیا سا جنازہ میرا پڑے آئی جنتی ہو گیا جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ اتھے تے محمد غلام پہ معافیاں لے کے دیں دریائے دجلہ ہے بھئی توجہ میرے وال سارے دریائے دجلہ تک کنارہ تے بادشاہ ہارون رشید دی بیوی سیر پہ کرے دریا دے کنارے شام دا ویلا تے درویش بہ کے نا تے اپنے پیر دے اتے مٹی ڈال کے نا تے ریت ڈال کے تے گروندے پہ بناوے چھوٹے چھوٹے گھر پہ بناوے قریب تو گزری نا جدو حضرت بی بی زبیدہ رحمت اللہ علیہا بہت بڑی اللہ والی عورت گزری قریب جا کے نا تے کہنے لگی بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت چا کوٹھے پہ بنانا جنت کوٹھے پہ بنانا بی بی زبیدہ کہنے لگی حضور کوئی ویچ دے بھی ہو فرمایا گاہک ملے تے ویچ بھی دینے ہیں تے حضور ملک کنہ کو لگ دے فرمایا کو 10 دینار دے وے تے ویچ دینے ہیں زبیدہ خاتون نے اپنی لونڈی کو 10 دینار پکڑے درویش نو پکڑائے آپ نے 10 دینار پکڑ کے دریا چ سٹ دیتے تے ایک گھروں دا مٹا کے نہ تے فرمان لگے جا بی بی زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے بی بی زبیدہ جدو سیر کر کے گھر آئی تے شام نو جدو اپنے کمرے چ گئی تے حضرت ہارون رشید بادشاہ بہت اللہ والا بادشاہ گزریا انہیں پوچھیا بی بی زبیدہ جو دن کیسا گزریا آکھیا جی سارے شام میں سیر کر رہی ساں تے اچانک دریائے دجلہ دے کنارے گئی سیر کر دی تے بیکھیا کہ درویش پہ گھروں دے بنا دا سی تے میں پوچھا کنے دا بیچ دیو تے کی پہ کر دیو تے آکھیا جی جنت چ کوٹھے بنا رہے ہیں کو گاہک ملے بیچ دینے ہیں تے 10 دیناراں دا بیچ دیتا نے تے میں آج 10 دینار دے کے تے جنت چ کوٹھا خرید کے آئے ہیں ہارون رشید بادشاہ کہہ لگا زبیدہ تو بھی سادہ ہی عورت ہے کتھے ریت دا گھروں دا تے کتھے جنت دا کوٹھا او بھی 10 دینار تو تا 10 دینار ضائع کر کے آ گئی ہے رات میں جدو لیٹے تے راتوں رات ڈھلی نہ تے ہارون رشید بادشاہ نے خواب وچ ویکھیا کہ جنت دی سیر پہ کرنا تے ایک محل دے اوپر نہ لکھیا زبیدہ خاتون خیال آیا میری بیوی دا محل میں اندر جاما جدو اندر گردنا لگے تے فرشتے نے دھکا ماریا آکھا کدھر آکھا میری بیگم دا محل ہے آکھا نا اتھے وہ آندا جنہیں خریدیا ہوئے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو کیونکہ اتھے نہیں بولنی تسا اتھے اوہی آندا جنہیں خریدیا ہوئے آنکھ کھلی نا ہارون رشیدیاں لگ گئیاں دوڑاں آئے دریائے دجلہ دے کنارے تے رات نو آکے بیکھیا تے درویش عجبی گروندے پیا بناوے آکھیا حضور کی پہ کر دیو آکھیا جنت چ کوٹھے پیا بنانا حضور ایک کوئی بیچ دے بھی ہو فرمایا گاہک ملے تے بیچ دینے آ حضور ملک کنہ کو لگ دے انج بے کے فرمایا ایک ہیریاں دا پیالہ لگ دے بھر کے عرض کی دی زبیدہ نو تے 10 دینار دا بیچے آ جائے میں نو پیالہ بھر کے ہیریاں دا ایڈا مہنگا کیوں بیچ دیو نگاہ اٹھا کے فرمایا بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے
یہ دوزخ دیاں آزادیاں تے جنتاں دے کوٹھے تے محمد دے نوکر پہ بند دے اللہ نے یار نو مغفرت بخشش دا مالک ہی بنا کے بھیجا سونا جا نوجوان ملیا میرے نبی نو مدینہ دی گلی چ نام دہیا قلبی قبیلے دا سردار 700 افراد دے قبیلے دا سردار مدینہ طیبہ دے قریب گاؤں ہیں اتھو دے چودھری نے بہت بڑے تاجر نے باغاں دے مالک نے حسن کہ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے نے کہ عورتاں قبیلے دیاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لگے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے یارو کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو نبی کریم سجدے چ رو کے دعا کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی تھی ایڈا سونا بنایا تے دوزخ چ ساڑن نہیں بنایا ان میری غلامی عطا کر منو جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی سے صبح تحیت قلبی روم دے میرے نبی دے قدمہ چاہ گئے عرض کی تھی یا رسول اللہ میں پیغام سننا ہے جڑا اللہ نے توہانوں دے کے بھیجے نبی کریم علیہ السلام نے اللہ دی الوہیت وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا دہیا قلبی عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ ہی نہیں کیتے نے اللہ نے منو معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب نو کچھ نہیں کرنا میں دا رنگے جو بھی پیش کریا کرنا میں رب دا گناہگار جے کر لے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد اے رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دی میں چھڑا میرے نبی فرما تو میرا کلمہ پڑھ دینا رب نال ایگریمنٹ ہو گیا جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہنا دہیا قلبی کلمہ پڑھیا مسلمان ہو گئے پھر رو رہے حضور فرما ان کیوں رونا ہے عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف فرما دے ایک گناہ ایسا یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا نبی کریم نے فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا سید عالم میں اپنے قبیلے دا سرداراں تے اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا یہ کے بعد دیگرے تے آنڈ گمانڈ دے لوگ بھی آکے میں نے مار دینے کہندے نے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہوگی یہ بڑا افسوس ہویا او ماں جی دے گھر بیٹی پیدا ہوگی او دا دل ٹوٹ جاندہ لوگا میں نے مارنے نے ساس نے جون نہیں دینا او یار ہوتے پیدا ہوں تو بعد مار دے سن ہوں تے پیدا ہوں تو پہلے ہی مار دیتے پتہ چل جے بیٹی پیدا ہونی قتل کروا دے ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکاں دینا ایسا بیٹی نو کم تر سمجھن والے اللہ نے قرآن اچھ فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنو چاہاں بیٹیاں دیواں تے جنو چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن اچھ پتران دا ذکر بعد اچھ کیتا دھیاں دا ذکر پہلے کیتا بھائی محبوبانوں تے اوہی چیز دے دیا نا جڑی دل نو پیاری لگ دی ہوئے
جیڑی پیاری چیز لگے محبوب نو او تحفہ دے دا اللہ نے اپنے محبوب نو 4 بیٹیاں دے کے دسیا میں اپنے یار نو 4 بیٹیاں تحفے چ دتیاں ہو رہے رب نو بیٹیاں کنیاں کو سونیاں لگ دیا کہ اپنے محبوب نو 4 عطا فرمایا اللہ نے قرآن مجید وچ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ خالق نے فرما قیامت نے بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا میرے نبی زاروں کی تار روتا میں مفسرین دیا کتابہ تفسیریں چ پڑھیا کہ جدو بچی بچے دی ولادت دا ویلا اساں ہوندا سی تے باپ پہاڑاں دی غاراں چ چلا جاندا سی یہ غلام نے جا کے دسنا کہ پتر پیدا ہویا تے باپ نے گھر آ جانا جی جا کے دسنا بیٹی پیدا ہوئی ہے تے باپ نے شرمندگی کی وجہ تو کئی دن غار چ بیٹھے رہنا کہ جب تک بچی دفن نہ ہو جائے میں گھر نہیں آؤں ایسا بچی نو عیب سمجھ دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم رون لگتے تھے جبریل امین آکے عرض کی تھی یا رسول اللہ فرماندہ روو نا اے ہن تو آڈے بوے تے آگے نا انہوں کہہ دے پچھلیاں گناہاں سارے دی معافی ہے مگر آئندہ نہ کری تو کہ معافی ہے تو ملو دی معافی مل گئی دائی قلبی پھر رو رہے حضور فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی حبیب کردگار عجب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا میرے کریم نے فرمایا وہ بھی سنا عرض کی تھی سونیا میں تاجر ہاں تے میں ہندوستان دے کسے ملک چ کئی سال واسطے تجارت نہیں جا رہا تے میں اپنی بیوی نو کہہ کے گیا جے گھر وچ پتر ہویا تے پال لویں تے جے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دینی کیونکہ بچی بچے دی ولادت دا ویلا سی یا رسول اللہ میں سفر تے چلا گیا کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ لیا تو کون ہے میں پوچھا تو کون ہے اولادہ والے نتیاں نو پیوان تے بڑے مانو دے کدے غور کیتا جی کوئی بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندے خبردار میری تینوں کو جھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے اس ویلے تیاں دے مان پیوان تی ذات تے بات جاندے عید دن آ جامنا تے بھابیاں تو ڈر دیاں اپنے ویران تو کچھ نہیں مانگ دیاں بڑے باپ تو مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوندہ کہ ویر انکار کر لیں دے باپ دیاں نو کدے انکار نہیں کر بیٹی جنہیں اپنا باپ اجے ویکھیا ہی نہیں باپ پردیسہ جو آواں تے بچیاں دا دل کردہ میرا بک کھلونے لے کے آوے کپڑے لے کے آوے میرا باپ میرے لیے تحفے لے کے آوے وہ بچی نے بھی اڈیکا رکھیا ہی ہون گیا نا پر داہیہ قلبی جدو پوچھا نا تو کون ہے انہوں اپنے باپ نہ ہو رہے کنہ کو پیار سی کہ انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والا میں نے آکھیا بچی نے میریاں لتاں جفا مار لے آؤ بچی رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا میں تینوں وجہ مار دی رہی ہوں عرض کی تھی کملی والی آؤ بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی وے دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی کملی والے آؤ
بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کیتا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں نو دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کیتی سونے آئے اپنی بی بی نو یا کہنو تیار کر میں دفن کرے آواؤ کوئی میں نو بیٹی دبا بناؤ یا کھے سونے آؤ دی ماں نے قدم پھڑ لے کہن لگی بے دایا ماری نائی کہ دی ماں مر جائے گی عرض کیتی سونے ترسنا آیا اپنی بی بی نو دھکا ماریا بیٹی نو لے کے جنگل والے جا رہے ہوں وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہن دیئے بابا کتے ڈر گیا سے میں تے تیری راما ویخ دی رہی ہوں نہ تینوں باجا مور دی رہی ہوں کہن لگی بابا جوڑے لے کے نہیں آیا ہوں میں نو نوے جوڑے لے دے بابا کھلونے لے دے آجا بابا نان کے چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے آج جنگل آیا بچی نو دھپے بھی ڈھانکے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیا میں نو پانی پلا دیا نہ لے کہن دیئے بابا چھاویں آجا بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی کملی والے میں بچی نل بول دائی نہیں اولادا والے اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راما اڈیک دیاں نے اج بھی باپ گھرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے اج بھی دھیاں دوڑ کے پیواں نو جپے مار لئی دیاں نے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی باندھا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مارینا میں تے تیری راما ویخ دی رہی آؤ تے بابا مارینا میں تیری سامنے نہیں آواگی تے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی وے بابا مارینا میں جوڑے بھی نہیں مانگدی بابا مارینا میں کھلونے بھی نہیں مانگدی بابا میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ وہ بابا بابا کر دی رہی سونے میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا جو دیاں بابا بابا دیاں بابایوں دیاں میں عرض کی تھی کملی والے آؤ بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا تیری بیٹی مار جا میں یہ بھی نہیں کہندی مارینا پر جاندی واری دس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہنے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنے کدوں تک مردیاں رواں گیاں ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی وے ہونا والے آؤ ذرا جلدی آجا دھیاں مر چلیاں نی عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا دایا چپ کر جا کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کام کر دی ٹر گئی میرے آقا فرمایا کہ باری پھر سنا دہی عقل بھی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے رسول رحمت نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے نبی کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے
ایک حدیث پاک وچ فرماتے 3 بیٹیاں دے امام ترمذی فرمایا میرے نبی نے فرمایا جنوں رب 2 بہناں دے یعنی جدے تے بہناں یا بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی کریم نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے او دی شادی کرے حضور نے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں میریاں بھر گئے کاسے خالی ایک دن سرکار عمرہ کر کے تے مدینے وال واپس چلے دوڑ کے ایک بچی آ کے میرے نبی دے گلے لگ کے تے روئی جاوے کہنے لگی مینوں مدینے نال لے جاؤ میرا مکے کوئی نہیں نبی کریم نے دیکھا تے بچی حضور دے چاچا حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہا مولا علی اٹھ کے کھلو گے تے عرض کیتی یا رسول اللہ بچی نوں مینوں سپرد کر دیو میں پالاں گا حضور فرمایا تسی کیڑے رشتے نہ پالو گے عرض کیتی سونیا تیرا چاچا ہے تے میرا بھی چاچا ہے حضرت زید رضی اللہ تعالی عنہ اٹھ کے کھلو گے عرض کیتی یا رسول اللہ انہوں میں پالاں گا فرمایا کیڑے رشتے نہ عرض کیتی یا رسول اللہ میرے دینی بھائی دی بیٹی ہے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ کھلو گے عرض کیتی یا رسول اللہ نے میں پالاں گا فرمایا تسی کیڑے رشتے نہ عرض کیتی ایک تے میرے چاچے دی بیٹی ہے دوسری گل ہے کہ اس بچی دی خالہ میری بیوی ہے نبی پاک نے فرمایا بچی جعفر طیار نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا سب تو زیادہ حق ہوندا ہے نوجوانوں میں دسنا ہے چاہنا میرے نبی نہیں نہ آئے تے بیٹی پیدا ہونی تے کسے کہنا میں ماراں گا کسے کہنا میں ماراں گا کوئی کہندا سی اینوں میں ماراں گا واہ تیرے ہوں تو صدقے تو آیا تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نو بھی عزتاں میریاں بھر گئے کاسے خالی سرکار آئے تے رشتے چ ادب تے احترام تے عزتاں آ گئیاں نبی کریم آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی نبی پاک آئے تے باپ جنت دا دروازہ بنیا نبی پاک آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی نبی پاک آئے تے بیٹیاں تے بہناں جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئیاں اے حضور نے رشتے چ ادب تے احترام عطا کیتے تے اے بھی پتہ لگیا گناہگار جتنا مرضی بڑا ہوے پر جدو آ جائے نا درے مصطفیٰ تے پھر معافی اے ساڑھے دروازے تے لکھیا ہوندا چیمہ ہاؤس چٹھا ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس چودھری ہاؤس لکھیا ہوندا نا کسی نیم پلیٹ لگانے جنہ ویکھیا انہوں نے پوچھو جنہ نہیں ویکھیا رب سارے دے نصیبہ چ کرے جدو مسجد نبی چو باب السلام چو نبی پاک دی بارگاہ چو بندہ سلام کرن ٹردا نا تے جدو روضہ تم میں ریاض الجنہ دا او دروازہ آندا نا نبی پاک دے حجرے دا تے حضور دے دروازے تے پتہ کی لکھیا ساڈے دروازے چیمہ چٹھا تے چودھری اس لکھیا ہوندا نبی پاک دے دروازے تے لکھیا ہے نبی پاک نے فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی حضور نے فرمایا میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے نے کیا تسلی میرے نبی دے بوئے تے گناہگاراں واسطے حضور نے فرمایا جڑی میری امت دے بڑے بڑے گناہگار نے نا انہاں واسطے محمد دی شفاعت تے رات نو سون لگیاں آکھیا کرو کملی والیا تیری شفاعت تو بڑے گناہگاراں واسطے وے تے تیری امت چ میرے نالوں بڑا گناہگار ہی کوئی نہیں قیامت میں جدو گناہگاراں دی واری آوے تے میری بھی سونے ذرا سفارش کر دے آج کیونکہ حضور دی شفاعت ہے ہی بڑے گناہگاراں واسطے ان تے چھوٹیاں نے تے بس ایویں انشاءاللہ العزیز کو اشارے نال ہی بخشیا جانا نا بڑے بڑے گناہگاراں نوں حضور نے فرمایا میری شفاعت جنت چ لے کے جاوے گی بخشش اللہ نے محبوب نو دے دیتی ہے بلندی محبوب نو دے دیتی ہے عرفت محبوب نو دے دیتی ہے جن نے جیڑا مرتبہ تے مقام تے عزت تے بخشش لینی ہے ادھر مصطفیٰ تے ٹر جائے میری ملت دے نوجوانوں میں آخر تے ایک پیغام عرض کراں گا کہ دل برنوں دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ جس سرکار دے نال وابستہ ہو گئے ہو تے ہن انج دے بن کے ربو کہ تانوں دسنا نہ پوے میں مسلمان ہاں تانوں ویکھ کے لوگ آکھن اے کملی والے دا دیوانہ ہے اپنی اداواں نبی ورگیاں بنا لو بچہ اے ایس ٹی وی والے میرے بھائی دا بیٹا کہندا جی چراہی کلام سنا دیو
بابا جی چورا شریف دی تاجداری چورا شریف دی بارگاہ بھائی گزارش ہے میں انشاءاللہ پھر کدے آواں گا ناصر نو میں ٹائم دیواں گا خود تے سنگل پروگرام کلا کرانگے میری مرضی دا اج ہویا ایدی مرضی دا تے میری مرضی والا پروگرام کرانگے پھر رل کے انشاءاللہ لمبیاں گلا کرانگے کسی دن کیونکہ اے اگر مینوں مجبور نہ کردا تو میں ٹائم دی ترتیب کو جو ہور لگا دیندا مگر انہاں نے اپنی مرضی کیتی تے میں مجبور ہاں میں چونکہ شاہکوٹ پہنچنا ہے تو ساتھی مینوں لین واسطے آئے نے تے انہاں دا پروگرام بھی لیٹ ہو گیا میں انشاءاللہ کسی ویلے تفصیل انشاءاللہ تقریر کرنے واسطے آواں گا بنن چنن تلا سانی خدائی پیر چم دیئے بنن چنن تلا سانی خدائی پیر چم دیئے نظر چورے دے بلیاں دی بڑی اکثیر بیکھیے اللہ تعالیٰ صلی حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ